نعرہ حیدری صلوات ہوئے بلند آواز پھر بھی بارہ دیگر صلوات بارہویں قاضی آمد و سلام کی واسطے اونچی صلوات پر مجلس پاک دی قبولیت واسطے صلوات ہو تھوڑا تھوڑا اگے آ سکتے ساری جگہ خالی اگے آ جاؤ تاکہ جو بندے آمیر آسان توڑی عبادت خلل نہ آسان نظر اللہ نیاد حسین سارے بندے ایک ایک قدم کٹوا نیاد حسین بادشاہ دی عزت دا صدقہ سارے اللہ جتھے جتھے بیٹھے ایک ایک قدم کٹوا جڑ کے بہت اگاؤں تھوڑے تھوڑے آگے آج کچھ بس کر دیا تھوڑے تھوڑے ایک ایک قدم بیٹھے پہلے بندے اگاؤں چکا کوشش کرو جی میں جڑ کے بیٹھے ہوئے جڑ کے صلوات حکا پڑھو تو اونچی پڑھو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری ماشاءاللہ حسینیت سب بڑا سونا نام ہے سونا کر کے چاہو حسینیت یزیدیت اہل بیت دشمنہ تلانت پاک سیدہ دے قاتلہ تلانت مظلوم حسین دے قاتل تلانت جڑا نہ کرے اس تے ڈبل لانت کوشش کرو اول تو آخر تک سارے سجدے کھبے رل کے جوان بزرگ بچے ایک ایسی روحانیت بھری صلوات پڑھو حرم امام رضا یاد آ جائے التماس ہوا برائے جتے ضرور ماشاءاللہ لا حول ولا قوة الا بالله العلی العظیم سبحان اللہ بسم اللہ الرحمن الرحیم سبحان اللہ اللہم کل ولیک الحجت ابن الحسن سبحان اللہ سبحان اللہ صلوات و کال ہیں في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار
دلیلا بسم الله الرحمن الرحيم یا کاشف الکرب واجه الحسین اکشف کربی وكرب المؤمنين بحق أخيك الحسين عليه الصلاة والسلام. اللهم صل على محمد وعلى محمد
وجل فرجا محمد بی بی علی بادشاہت تحریر تے میں حق منگن کو گئیاں بیویاں دی تعظیم کجا توالے تخت اگے بہوں دیر کھڑوتی مالک ہے قبول کر 1400 سال ہو گئے اسی شیعہ سنی رل کے نیتیاں تبہ کے دھیاں بیڑا نار اللہ کے حق میں بیٹھے ہوں گے حسین دے حق میں ہوں گے بولو سارے حق نو رونا ہے جیڑا بندہ چپ کر کے بیٹھے حق تو میرا پڑھ دے پوچھا جس محمد کی زخمی دے حق نو رونا آیا کیوں نہیں رونا رومن جو ہے بی بی آدھی تعظیم کجا سارے تواڈے تخت اگے بہوں دیر کھلوتی چلو جڑا نہیں روس گیا زور نہیں جبر نہیں صبح دی مجلس شروع بندہ تھکی رہا آخر عزادار انسان کتنے رومن دی بس تو او کرے جن نقصان تھوڑا ہو یہ جڑے ہائے کر کے روندے مسلمان انہاں دے سہریاں دے مارے میں کوشش کرے سا شام علی ملکہ تو تیرے کسی حاجت انسان میں لڑ تو نہیں سکتا تیرے محبت نال نماز ہے تیری جتنی کوئی نیت کیا ہے ادا چلو میں تھوڑی وضاحت کرے نا تھوڑی ساری دو گلاں کرے نا تاکہ میرے دو چار بندے میری نگاہ چہن بچ گئے وہ بھی شامل ہو جائیں بی بی آدھی تعظیم کجا تواڈے تخت اگے بہوں دیر کھلوتی ہن سنو میں آدھا اولاد تے دکھاویں تے بندہ والدین کو ڈسیں دے سر ہلا دیا گیا ہائے کر کے ہائے تیرے بس اولاد تے دکھاویں تے بندہ ماں پیو نو دستا ہے بولو دسیں دے میں آدھا اولاد تے دکھاویں بندہ ماں پیو کو ڈسیں دے میں اکثر آدھرانہ اٹھوال آلے وجہ دے ماں پیو دنیا تو ٹر ونجن میں اپنی اکھنا ڈٹھے ہو دھیاں ماں پیو دی قبر دے بن کے کل قبر دے ایج دکھ ڈسے نیاں جی میں والدین دے سامنے بڑھ کے ڈسیں دے تو روس آیا جو رومن جتنے بندے وین کر کے روندے پئے ہو تواڈی روندی اکھی دی قسم ہے واللہ یہ محمد زخمی دی آئیے سیدھی تلقی جعفری صاحب سیدھی آئیے بابے دی مزار وہ جڑے دھیاں لے پیو بیٹھے بڑی آئی دی قسم ہے سیدھی بابے دی مزار آ کے میری سینڈ بابے دی مزار نال بہ گئی جتنے بندے ہائے کر کے روندے پئے ہو میں اکثر آدھا رہنا شریفہ نو پترہ نالوں دھیاں ڈھیر پیاری ہوں جنہ بندیاں ہائی کی تیئے تسا میں وہ قرآن دا واسطہ انہیں سارا مجمع ایک واری بھول کے جواب دے ہوتے جیندی ہو وئی ہکا دی ہائے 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 اے رو نہیں پہ رونا دا تھک بیچ قرلا کے انہا کر قرلا کے تیرے رومن تے پابندی لاؤنا لگا کوئی نہیں مجبور آئی تا زہرا دی دھی آئی جنہوں رومن ہی کوئی نہیں
جیندی ہوئے سمجھ گئے جیندی ہوئے اکا دھی بانی مجلس ہے محترم ان ساڑے میں آپ بانی میرا گھر ہے میں بانی دی حیثیت نہ حاضر ہوں سارے دا جوڑے بردار نوکر خادم جعفری صاحب دا حکم ہے منیر جعفری صاحب دا مالک حرامہ دے جوڑ سلامت رکھے قدرت مالک سایہ قائم رکھے انہوں دا حکم ہے سن اس دے دو وین سنا جڑی پتران دے سامنے مری دی رہی پتران دے سامنے صدقہ صدقہ پیو دی قبر تے میری سین آگ کے بابے دی مزار نال بیٹھ وین میں پورا پڑھسا پھر ایسا بندہ کوئی نہ اسی جلی بے بس آئے نہ نکل سی محمد دی غربت آگ کے میری سین بابے دی مزار نال بھائی جان بہ گئی ہے رومنا میری سین شروع کی تے نبیان دی سلطان دی قبر ایرہ تین حل گئی ہے آواز آندہ میری دھی خالی واللہ تاروں دیئے حق نہیں ملیا تاروں دی آواز آندہ بابا تیری عزت دی قسمیں نہ حق دا رمانے نہ خالی بلن دا رمانے آواز آندہ میری دھی وات رون دی کیوں آدیے بابا رمانے تیسے گل دا بادشاہدت تیری دے تے میں بی آدھی تعظیم کجا توالے تخت اگے بہون دیر کھلو دی رہی ہیں سار جو جنہ ماتم کرنے بی گل کڑی کی تھی بی آدھی تردید تھی دی رہی ہائے سناد تردیدی چوپ کر کے دے دے رہیاں ہائے اس لفظ سنیں اے آخری لائنیں تیرے ماتم واسطے بی بی آدھی اصحاب ریا تیلی سنات پھڑیندہ میں ٹکڑے چن دی جعفری صاحب باں کھڑی کر کے ایک باری جواب دے اگر آکو تمہیں ایک مین ہو سنا بزرگ آتا پڑھا ایک مین پڑھا ایک مین واللہ محمد دھی تو سارے چپ کر کے بیٹھ لے تو انہیں سے بی بی دا واسطہ ایک باری سارا مجمع میں ہائپ کر کے بول کے جواب دے سوکھی ولی بولو سارے جو ہوتے بیٹھے ایک ایک چہرے تے میری نگاہ ہے اور بندہ کوئی نہیں بچ کے کھڑا نہیں ہوگا ہر بندہ روگا سوکھی ولی اوکھی ولی ہے 4 گھنٹے پیو دے نوکران دے سامنے کھڑی رہی ہوندے طلب دین رومن 4 گھنٹے واللہ میں ابھی کدی نہیں پڑھے میری کیسٹر دیکھو تو میں یہ بینڈ کدی نہیں پڑھے 4 گھنٹے کھڑن دے بعد واللہ میری سہن دربار جو ولی حسنین دی ماں آئی کتے سیدھی آکے میری سہن مسند تے بیٹھی آکے میری سہن مسند تے بیٹھی چلو ایک لفظ ہو رہا وڑے تے میرا سوال ہے کوئی بھی تے کوئی ماں 20 سال دے عرصے بعد ہی ملے نا ماں تے دھی نہ دھی بول سکتی ہے بولو بزرگ پیادن نہ ماں بھول سکتی ہے کوئی دھی تے ماں 20 سالہ بعد ہی ملے نہ دھی بولو نہ ماں بول دیئے واللہ یہ محمد دھی آکے میری سین آکے اپنی مسند تے بیٹھی شام علی بی بی قریب آکے آدھی ضعیفہ اے تیری جانیں میری ماں دی مسند ہے او جوانا او جدہ مسند دا نام آیا ماں دا نام آیا بی بی آدھی میں دو دے میں تیری امڑی بطولا او جوانا او جدہ ماں دا نام آئے آواز آندہ اما چند گھنٹان دے ویچ بال سفید کی میں ہو گئے آواز آندہ میرے چٹیاں والا دا نہ پوچھ گئی بھئی گل پوچھ اما کیا کھنا چاہنے ہو بی وینڈیو جا کیتا ہے نگری حل گئی ہے زمین حل گئی ہے آواز آندہ میرے چٹیاں والا دا نہ پوچھ گئی بھئی گل پوچھ اما کیا دسنا چاہنی ہے بی وینڈ کیڑا کیتا ہے بی آدھی ہے شابیر کو ہی نہ میں وے کھائیاں
विच दरबार विचाले बीबी आदि है जेड़ा रंग दरबार दा मैं देखवा तेरी चादर बचा मालिक आंसू कबूल फरमा, मालिक बड़ी इबादत कबूल मंजूर फरमा। बानी मजलस मेरे मोहतरम जनाब मुनीर हुसैन जाफरी साहब दा और जनाब आमिर भाई दा ये पुरखलूस से तमाम हुसैन दी पाक अम्मा अपने पाक तहरा दरबार विच कबूल फरमा। तमाम जाकरीन दा पढ़िया मैं हकीकत जिफ्ती 12वां हादी कबूल फरमा। ये जितने मेरे पसंदीदा लोग अज़ादार मातमी बैठे चिट्टियां दाड़ियां ले बैठे मालिक अल्लाह इन्हां दे तमाम दिली नेक हाजात पूरे फरमा। मंगी करो दुआ दुआ तुहाडे वास्ते मंगी ते आमीन जरूर रखे। मैं दुआ तुहाडे वास्ते मांग रहा मालिक अल्लाह मोमिनीन दी परेशानियां आमीन तमाम जाकरीन दी ड्राइवरां दी सोजियां दी तमाम दी मालिक अज़ादारां दी मातमियां दी अपनी अपनी जात मुहाफ़ज़त फरमा। मालिक अल्लाह जितने दिली नेक इरादे पूरे फरमा। मालिक अल्लाह मेरे ज़िम्मे जितनी दुआएं कबूल तो मंजूर फरमा। मेरे प्यारे भाई मोहतरम मोहसिन मलिक मुमताज़ हुसैन चौहान साहब का मालिक जिंदगी दराज फरमा पुत्रा दिया नाल बादशाह। आखिरी दुआ बड़ी दुआ रल के आमीन आखो। मालिक अल्लाह असी वारस ते होंदे बेवारस हैं साडे पर्दे वाले हकीकी वारस हुज्जत खुदा दा ए हुणे ज़रूर फरमा। असा गुनहगारां नूं इस पूरे मजमे नूं मैं समेत असा गुनहगारां इस काबल बना जो साईं दी ज़ियारत में शरफ जितने बैठे रोंदे बैठे मुहम्मद दी ज़ख्मी दी दी गुरबत इन्हां नूं मरण तो पहले एक वाली शाम वाले बीबी दे रोजे की ज़ियारत नसीब बड़ी दुआ होगी बड़ी दुआ। मेरे बाद मालिक दे अजीम मदह खान आगा तहसीर आवाज़ बहुत प्यारे मदह खान रोंदी अखीनाल मसाइब दे भी दुआ है मालिक मजीद इज्जत नवाज़े मालिक मजीद जिवें मुहम्मद वाले मुहम्मद चाहते उंज जाके पढ़ा मालिक इन्हां दे बाबे दी जिंदगी दराज क्योंकि मैं इन्हां दे प्यो नाल पढ़े मैंने 17 साल हो गए रेड ते बिरादी नौकरी देने मैं 14 साल का उस वेले तो मैं इस पूरे का गदागर तो बुजुर्गों तो दुआवां लेके मैं पाकां दे मिंबर ते आया ते बहन ते मेरा मोर लाने ते कदम मिंबर ते आया इंज कोई नहीं आ सकता। तुहाडा साडा सारियां दा ईमान है अगर मुहम्मद वाले मुहम्मद न चाहें तो दरख्त का पत्ता भी हरकत नहीं कर सकते। मिंबर से जेड़ा भी आंदा उन्होंने अमर ना फिर मैं अगर मेरा भाई छोटा अगर जेलस ही होवा तो फिर इज्जत तो मदीने वाला दे जी मैं दुआ करे सा तो मेरे वास्ते ही दुआ करे सा मालिक इसका नाल पास सारे मौला दी जितनी मदा खान मालिक साहब की हिफाजत। एक दुआ है औखी दुआ है सारे रल के अमीन आखो मालिक अल्लाह जितने अदादार कैद तेन वास्ते हुसैन दी उस कैदन धी दा जेड़ी अज भी कबर कैद है जेड़ी रो रो के आदि है बाबा रब जाने साड़ियां कैदा कदर छुस। मैं इस मकाम पे घंटा घंटा ही पढ़ गया जरूरी नहीं जो मैं घंटा ही पढ़ा मकसद रोमन ना ये ना बुजुर्ग इबादत ना मकसद जिथे थोड़ी इबादत की तकमील होती तो मैं अदादार जो नौकर जो नौकरी करनी एक गल का जवाब दो कि तुम वास्ते मुहम्मद की धी दियां त्रुटियां हुई पसलियां का सारे मैं कभी वास्ते नहीं दिते मजलिस लेकिन माफी मंग के सब का जोड़े बरदार जवानों का बुजुर्गों तो सबक सुनावना दुआ लगी इस बीबी दियां त्रुटियां हुई पसलियां का तुम वास्ते एक बार सारा मजमा हाय करके बोल के जवाब दो ये जी दीगर लुटी नहीं रही है किसी सहाबी की धी है किसी दुनियादार की धी
کسی ایم پی ایم اے نے دی تھی پاک محمد دی زخمی جعفری صاحب کو حکم دیتا ہے کہ میں وین دو ہی کرے سا کیونکہ اس ترنم نال دردہ نال دو ہی وین ہوں تے کوشش کرے سا دردہ نال کرے سا توڑے بچے ہی ہوں گے پاک محمد دی زخمی ملک خالی والا ہی میری سائن سوکھی بلی اوکھی بلی بابے دے ممبر دے کتنی دیر کھلوڑتی رہی سنی ہے تو بھامیں شیعہ سنی بندے دے واجب فقط ہائے کرے شیعہ دے پوک بلند ہو کیونکہ ایسا روندے حق نہیں ہے کتنا 4 بجن گھنٹے تھوڑی جوانی دی قسم ہے سلامت رہو 4 گھنٹے کھڑی رہی کسے نہیں پوچھیا دھی محمد دی کیویں ہے میں سخت قدا نہیں پڑھیا سخت قدا نہیں پڑھیا میں ادب نالی پڑھدا جس رونے پاپ پاوے رل لوے مسائے بچا اپنی نماز پوری کرے عشق دی چلو ایک باری سارے جھولی چاہو تو میں ایک دعا منگا ہو سکتا ہے یہ مجلس مکمل ہو جاؤ تو اگر نیتی بیٹھے عشق دی نماز دیتے نیتی ادا ہو جاوے پوری ہو جاوے جعفری صاحب اوکھی دعا منگنے لگا تو سینڈ دا واسطہ ایک باری سارے جھولی تراز کرو تے ہائے کر کے امین آکھے دعا بڑی اوکھی منگو چا دعا شالا کسے دی دھی نو اندے پیو دا نوکر نہ مارے اس لئے دھی مر ویندی ہے جدا پیو دے نوکر دے کو منگنا مرحبا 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 یہ مجلس ہے ہر کوئی رونا بیٹھا ہے یہ حسین دی کربلا ہے شبیر دی کربلا ہے صدقہ صدقہ دھیاں دے پردے انہیں ہائے کر کے رومن آلے بھینا دے پردے ماں پیو نصیب سونے روندے انجھے حق بندہ ہے محمد دی غربت دے رومن ہائے بزرگ انچی کی داڑی ہے سائیں دے مور علیہ ازادار ہے آدھے پہنے حق نہ پہ دے میں نہ دھی محمدی نو مارن تنا او میں صدقے ہوں صدقے 4 گھنٹے کھڑی رہی دربار چوال رہی خالی کتابہ بھری کیونکہ میں حافظ قرآن دا میں ڈھیر اس بیٹی کے مطلب پڑھے کتابہ بھری اجا نبی دی قبر دی مٹی خشک نہ ہوئی معرفت اللہ بندہ سمجھ لے تو ہائے بلند ہو گئے صدقے صدقے میں کوشش کرے سا سارے لوگ کروں نبی دے دروازے تے مسلمان آ گئے اور کنا لکھے 75 دیاڑے کنا لکھے 90 دیاڑے کنا 2.5 مہینے مکمل میں 2-3 مختلف کنا لکھے 75 دن زندہ رہی بابے دے بعد کنا لکھے 90 دن بھامے 90 دن رہی ہے تو بھامے 75 دن رہی ہے میں قرآن سر تے رکھ کے آدھا جتنے دہاڑے ہی زندہ رہی ہے ہاتھ پاسے تری رومن دے لفظ میں سارے مجمع رضا ہاتھ بس اچھا ایک لفظ میں آج 2-4 گلاں نویاں تو نہ آ سکتا مسائب بھی مسائب نواں نہیں ہوتا لیکن یہ تحقیق ہوندی ہے محنت ہوندی ہے یہ سنتے رہا دیو محمد مسند دیو میں نہ دھی آوے تے آپ اٹھی کھڑ دے دھی نو بٹھائیں گے انجھے بولو جڑے دھیاں دے پیو بیٹھے انجھے بھائی تائید کر کے ہوئے درہ مسند جتنی میری دھی گزرے آپ نبی خطبہ چھوڑ دے دیں اٹھی کھڑ دیں ایک لفظ میرا کتاب دوست مسند تو اٹھی کھڑ دیں اور جدہ کلیم کیوں میں نہ دھی آوے آپ اٹھی کھڑ دیں یہ تو سن دے رہا دے اور کئی ذاکرہ تو سن دے رہا دے ایک گل تو میں یہ جواب دے بول کے جدہ سہن دے درمیان چوئے نا ویڑے دے درمیان دھی تے پیو سامنے آوے نہ جتھے قالین ہو گیا نمس میں ہو گیا اس لئے محمد اپنی دھی نو کتھا بلے دائی یہ بزرگ لکھ کے یہ اپنی محمد آبال ہے دائی زمین تے بچھا کے دھی دے پاسے دے کیا دن باؤ میری لکھی تھی آباؤ میری مظلومہ بچ رہی میں صدقے ہوں دھی نو بلا میں ویدہ پیاں ایک بندے تے میری نگاہ ایک چہرے تے ہر بندہ رو رہا اسے طرح مجلس محمد دی دھی تے نستاجر دے لے ایک قبولیت ہوندی ہے جو ہر بندہ رو رہا ہے آباؤ میری لکھی تھی
میری زخمی تھی میں دردہ نہ دو بین کروں گولی دراز کر سو منگ لے سو میں صدقے ہوں اپنی ابا لہا کے پچھا میں ہون جڑے دھیاں دے پیو بیٹھے ہو جڑا لفظ میں آتا وہ بندہ میں بول کے جواب دے یا جس دی دھی ہے یا بہن جدا پیو تے دھی مل دیں کی میں مل دیں بابا پیو دھی دے سر تے بولو یا پیشانی چلتا کی میں ہوندے بابا سارے بندے بول کے جواب پیو تے دھی کیونکہ ملن دے وکھرے انداز ہو بہن بھیران ملے تو ہور انداز ہو ماں پتر نو ملے تو بھی انداز ہوتا ہے جی انداز وکھرے وکھرے جدا پیو دھی نو ملتا ہے یا سر چمد ہے یا پیشانی تے بہت سکے میں نے قرآن دے 3 سپارے دی قسم لا الہ الا اللہ محمد رسول اللہ لاہور علی ملکہ نو گواہ بڑھا کے امام زمانہ نو گواہ بڑھا کے پیادے کتاب دا نام ہے بغور الغمہ دوسری کتاب دا نام ہے دمت الثاقبہ اس لکھیا محمد جدہ ہی دھی دے سامنے آویا نہ محمد سجا ہاتھ دھی دا پہنچ بدا جڑے سمجھ گئے ہو دی ہائی نکل گئے ہر بندہ نہیں رو صدقہ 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 سارے رو لو اس ٹی وی نہیں بڑھ اس سجا ہاتھ محمد بھی دبوں کیڑے ہائے کر کے بیٹھے رہوں ہو تو جان گئے سمجھ گئے کیوں چم دے ہیں جان دے ہیں جو میرے بعد اس ہاتھ نال تسبیح نہ پڑھ سکتا میں صدقے ہوں ساری زندگی نبی اس بھی دیاں تعظیمہ دسیں دے ٹر کے ساری تے دروازے تے آگے نا بس میں بالکل بین دے قریب آگے میں دکھاں تے دردہ نال دو بین کرا جدہ اس دھی کے دروازے تے آویں جڑے دھیاں دے پیو بیٹھے دروازے تے آویں نا محمد نبیوں دے سلطان دروازے تے آ کے اندر نہ ونجے نا دروازے دی دہلیز تے بھجن کھڑ کے نا نبیوں دے سلطان دھی دے دروازے والے پاسے ویکھ کے بس آسے پاسے جڑے مدینے دے لوگ پہ گزرتے نہ ہوتے نا انہاں لوگاں دے پاسے دیکھ کے آکھے نا بطول میں اندر آ جاؤں معرفت والے بندے واسطے میں اندر آ جاؤں یہ کتنے دہاڑے جو دستور رہا نا سلیمان صحابی نبی اندر سلطان دامن پکڑ جاتا ہے اللہ دے نبی یہ کتنی دیوار ہو گئے میں لے دا جگہ نبی تساں دھی دے در تے آن دیو تے اندر نہیں وہندے کھڑ وہندے اجازت منگ دیو اللہ دے نبی نہ کھڑی کرو ٹر گئی کرو توڑی دھی دا گھر نہیں اس لئے نبی اتنا رننے گاڑی ہنیوں نال بس گئی ہے رو کیا دن ہے سلمانے میں کوئی آپ کھڑ گا ہائے میں جب اس دروازے تے آنا فوراں میں دوز حکم آویں میرا حبیب رک وانجے عام دروازہ نہیں اے میری بطول دا دروازہ میں اس وجہ سے رکدا پھر اجازت منگدا پھر میں دھی بلوائیں صدقہ تیاری کرو رومن دی ایک منزل بلند کرو میں ایک بیان کروں میں صدقے ساری زندگی انہاں لوگاں نو دسنا چاہتے ہیں جنہاں لوگاں دے سامنے دھی تو اجازت منگدے ہیں بھائی جان انہاں لوگاں نو دسنا چاہتے ہیں بھائی حیا کرے میرے باپ یہ عام دروازہ نہیں مت آگ تے لکڑیاں لایا ہو ہائے مت آگ تے لکڑیاں لایا ہو میں صدقے ہوں صدقے چلو سارے لفظ چھوڑ کے میں اگر کم از کم پڑھتا رہا تے 2 گھنٹے پڑھتا رہا تسبیح دے دکھ میں باقا دے ممبر دے کھڑا میں پڑھ کر لیکن میں غاصب نہ بنا مقصد رومن والے تھوڑا جو دل ہے رومن کے انتظار تسا نہیں کرایا میں کیوں کرا سارے لفظ چھوڑ کے میں اتھوں 2 بین قریب تو شروع کرتا آخری ویلا محمد دی زخمی دھیدا روندے ہویا تھکنا نہیں ہے آخری بجان تسی پہلے سائیں دے عزدار ہو پھر نقیبے ممبر ہو عزدار سن چنگے لگے آخری ویلا بجان محمد دی زخمی دھیدا حسنین دی مادہ بی بی حق الماری یا علی جی بطور حکم کرو توڑی ہائی دی قسم آواز آتا یا علی میرے قریب ہو نا تو میری چند وسیطہ سنو یہ وسیطہ میں پورے ملک پڑھی ہیں ملتان شاشن تبریز میرے بھائی
ذاکر قاضی وسیم عباس کے جلسے تھے اگا میں لوگوں پڑھے نہیں نہ دیتا میں 2 وسیطہ پڑھی آواز آندہ یا علی میرے قریب ہو نا میری چند وسیطہ علی مولا بلا تشبیہ قریب آ کے حکم کرو بدو جڑا بندہ میرے دیکھ سی نا جس بندے دی اکھ میرے پاس اس دی ہن ہنج آ سی اس دی ہائے نکل رہی سی جس لئے علی مولا آ کے بیٹھے نا محمد دی زخمی دھی کو اے انج کر کے محمد دی زخمی دھی حق ہائے کم دے آواز آندے یا علی میں دنیا چھوڑ کے ٹری ویندیاں یا علی میں تھوڑی خدمت نہیں کر سکی یا علی میں ہاتھ اس وجہ تو جوڑیں اگر کوئی خدمت کمی رہ گئی ہوئے میں بطول معافی مانگ دیا روندے ہوئے تھکنا میں بطول معافی مانگ دیا ہیاں دے پڑھ دے ہونے علی مولا تڑپ گیا دن بطول جھکیاں گلہ میں سلطان جو دی دھیں حکم کرو ہن جھولی دراز کرو میں بہن حکم کرو کیا کرنا چاہتے ہو آواز آندہ ہے یا علی میں دنیا چھوڑ کے کوئی بہنیاں میری چند نصیحتیں حکم کرو ایک سوال دا جواب دو پینڈ اٹھا لا لو کہ میں بیان کراں اس سوال دا جواب اس بی بی دے صدقے ہر بندے تے